نا جتنے آپ کی صورت پڑھی سی نا کئی کتاباں دے اندر اتنے آپ دی سیرت بھی پڑھی سی آپ دی سیرت دیا دو خوبیاں کہ اس نبی دے غصے تے اس پیغمبر دا علم غالب آ جائے گا اس پیغمبر نال جتنا بھی کوئی جہالت نال پیش آئے گا نا وہ پیغمبر اتنی ہی محبت نال پیش آئے گا تو جو کریا جے آخری 5-7 منٹ کی گفتگو پوری تقریر دا نچوڑ ہے نبی پاک دے صحابی کہتے ہیں یہودی عالم سامنے تے میں نبی پاک دے کول کول رہنا شروع کر دیتا آپ دے کول کول رہنا شروع کر دیتا ایک دن نا دوبارہ پھر نبی پاک نے ملاقات ہوگی تے آپ دے کول ایک سواری تے سوار بندہ کھڑا ہے تے کہندا سنیو فلاں لوگاں نوں میں اسلام دی دعوت دتی او کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے تے سنیو انہاں دے حالات بڑے ماڑے نے تے انہاں نوں کوئی مالی معاونت کیتی جائے حضرت علی قریب کھڑے نے کہندے نے سنیو بیت المال تے خالی ہے انہاں نوں معاونت کیویں ہوئے گی کہندے میں اپنی تھیلی وچوں نا 80 مسکال کڈے سونے دے سکے سٹ تے او جڑیاں میں دو خوبیاں پہلیاں کتاباں دے اندر پڑھیاں سن اے کردہ دیکھ کے میں نبی پاک دیاں دو خوبیاں چیک کرنا چاہندا سا میں کہا سنیو اے میرے کول ادھار لے لو ایدیاں کھجوراں خرید کے اپنے انہاں امتیاں والے بھیج دیا جے تے فلاں دن مینوں واپس کر دیو ہن کردے دی ڈیٹ تے لمبی حدیث ہے تاریخ تے آ کی فرماندے نے تیجی مرتبہ نا پھر نبی پاک نال ملاقات ہوئی حالے تک کردہ لین دے اندر کچھ دن باقی سن تے میں وہ دو خوبیاں دیکھنا چاہتا سا کہ نبی پاک کے اندر دو خوبیاں ہیں کہ فرماتے نے آپ نے چادر لئی ہوئی ہے میں آپ کی چادر تے آپ کے قمیض دے پلو نو پکڑ کے میں کھچنا شروع کر دیتا غصے نال تے میں کیا محمد میرا کردہ دے صلی اللہ علیہ وسلم اے جڑی سردار عبد المطلب دی اولاد ہے نا اے کردہ دین دے معاملے کے اندر بڑی ٹال مٹول کر دی میں بڑے غصے والے لفظ بولے بڑی بدتمیزی کی تھی کہ حضرت عمر قریب کھڑے نے انہاں تلوار نو ہاتھ ماریا کہن گے اللہ دے دشمنا اپنا ہاتھ میرے نبی تو پیچھے کر لے اگر مینوں اپنے نبی دی ذات دا خطرہ نہ ہوتا میں تیری گردن تن تو جدا کر دیتا اللہ اکبر اللہ زید کہتے نے میں عمر والوں نظراں ہٹائیاں تے نبی پاک دے چہرے ول ویکھیا نا ینظر الی عمر میرے پیغمبر نے حضرت عمر وال محبت نال ویکھیا فتبسم میرے پیغمبر مسکرائے نبی پاک مسکرائے صدقے جاواں اسی کہنے اسی گلیاں دے تے ٹر ٹر کے مدینے دے نظارے کیتے نے سانو او نظارے نہیں بھولدے صدقے جاواں صحابہ تو جنہاں میرے محبوب نو مسکراندیاں ویکھے جنہاں میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹ ویکھی ہے اللہ اکبر صحابی کہتے ہیں نبی پاک نے مسکرا کے حضرت عمر ول ویکھیا تے آپ فرماتے نے عمر تینوں انج نہیں سی کرنا چاہیدا تینوں چاہیدا سی مینوں کہندا سونے دا کردہ ادا کر دیو اور اینوں کہندا تو کر دے دا تقاضا اچھے طریقے نال کر عمر ہن کرنا اینوں نال لے جاؤ لے جا کر کے ایدا جڑا قرضہ دینا ہے او قرضہ کھجوراں وی تول کر کے دے دے تے 20 سا کھجوراں اینوں ود دینیاں نے جڑی تو اینوں قتل دی دھمکی لائی ہے حضرت عمر لے کے چلے گئے فرماتے نے کھجوراں تول کے دے دتیاں 20 سا کھجوراں مینوں ود دتیاں نا میں کیا عمر اے 20 سا کھجوراں ود کیوں دے رہے ہیں کہن لگے مینوں نبی پاک نے حکم فرمایا سی جدوں اے گل سنی تے زید رو پے رو کر کے کہن لگے عمر مینوں جاننا ہے حضرت عمر فرماتے نے میں تے نہیں جاندا کہندے نے میرا نام زید بن ثعلبہ میں یہودیاں دا بڑا بڑا عالم ہاں حضرت عمر فرماتے نے ایڈا بڑا یہودیاں دا عالم ہو کے ساڈے نبی پاک نال بدتمیزیاں کر رہا سی آ کر گل کی ہے کہندا عمر عرفتو فی وجہ محمد صلی اللہ علیہ وسلم میں نبی پاک نو تو ہی پہچان لیا سی جدو نبی پاک دا چہرہ ویکھ رہا سی کہ اللہ دے سچے رسول نے بس آپ دی سیرت دیاں دو خوبیاں ویکھنا چاہندا سا تے کردا دیکھ کے او بھی تو خوبیاں ویکھ لیاں نے میں غصے نال پیش آیا محمد حلم نال پیش آئے نے میں جہالت نال پیش آیا محمد محبت نال پیش آئے نے عمر اور قوادا رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبیا عمر میں اللہ نو رب من کے راضی اسلام تو دین من کے راضی محمد تو اللہ کا نبی من کے راضی عمر تینوں پتہ ہے میرے کول دولتاں بڑیاں نے اڈ تو بعد میریاں دولتاں وی تواڈیاں تے میں وی تواڈا مینوں اپنے نبی پاک کول لے چلو نا نبی پاک کول آئے ساری داستان سنائی میرے پیغمبر دے سامنے بیٹھ کے پڑھ دینے اشہد اللہ
اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. اس حدیث کے دروں پتہ چلیا یہودیاں بھی میرے پیغمبر نو پہچان لیا. اللہ دے رسول نے اللہ اللہ و کائنات دے لوگوں نبی پاک دیاں دو خوبیاں اس یہودی نے پہچانیاں. صحابی رسول بن گئے. وہ کیڑیاں دو خوبیاں سن؟ نبی پاک نے غصے دا جواب حلم نال دیتا, جہالت دا جواب محبت نال دیتا. یہودی پہچان گیا پر اج دا نبی پاک دا امتی پہچانیا انہیں نہیں پہچانے. کہنا ہے میں نے ایک مارے صبر کرو یار. نبی پاک نے فرمایا میرے پیغمبر فرماتے نے غصہ نہیں کرنا. لا تغضب. شابی آئے سن کہنے گے جی سونے سانو کو دین دی گل دسو. فرمایا لا تغضب. سونے اور دسو. فرمایا لا تغضب. فرمایا اور دسو. فرمایا لا تغضب. نبی پاک نے 3 باری فرمایا غصہ کرنا. او بولو غصہ کرنا. تے اج ساڈے گھراں دے اندر جڑیاں طلاقاں دا سلسلہ ہے دی وجہ کی ہے؟ او بولو اج بھرا بھرا نال لڑ کے بیٹھا وجہ کی ہے؟ بہن بہن نال لڑی بیٹھی وجہ کی ہے؟ نمازی نمازی نال لڑیا بیٹھا وجہ کی ہے؟ اوے رشتہ دار نال لڑیا بیٹھا وجہ کی ہے؟ اج قتل و غارت کیوں ہو رہی ہے وجہ کی ہے؟ غصہ. یہودی عالم نے پہچانے صحابی رسول بن گئے. اج اپنے آپ کو وہابی دیوبندی بریلوی شیطان والا اپنے نبی نو پہچان کے اپنے غصے تے کنٹرول کر سکیا؟ آئیے پہچانیے اپنے نبی نو پہچانیے اپنے رسول نو پہچانیے. میں کو 8-10 حدیثاں تانوں سنائیاں نے. دعا کرو اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ اپنے نبی نو پہچانن دی توفیق عطا فرمائے. اچھا آخری گل ہے ہاتھ چکو وجیلا جنہاں اپنے نبی نو پہچانے. چکو ماشاءاللہ دو میں چکو ایڈی ماشاءاللہ چہریاں تے پھیرو. جنہاں جنہاں پہچانیا کو نظر آیا ماشاءاللہ کی خیال ہے؟ جنہاں پہچانیا کو نظر آیا بولو. جنہاں نظر آیا مبارک ہوئے. جنہاں نظر نہیں آیا اللہ کرے سانو پہچانن دی رب توفیق عطا فرمائے. اللہ اپنے چہریاں تے سنت سجاڑ دی توفیق عطا فرمائے. بھئی آؤ پہچانو اپنے نبی نو. میں بھائیاں دا حکم پورا کرنا. نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد. ہو زندہ باد. اونچی کو زندہ باد. نعرہ اہل اسی اپنے نبی نو پہچانے. ہن قیامت آنی اور کسے نبی مرنا. او بولو گج کے بولو ساڈے نبی تو بعد کو نبی. اور جڑا نبوت دا دعویٰ کرے گا دجال کہلائے گا, کذاب کہلائے گا. دنیا دا بدترین انسان تے ہو سکتا ہے نبی پاک دے آ جان دے بعد کوئی نبی ہو سکتا. دعویٰ نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد. فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد. تو ساریاں زندہ باد کہنے دے جلسہ مکڑے نہیں تے میں مڈو تکبیر شروع کر لینی ہے. نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد. سچا چوکے سینے دا زور لا کے ختم نبوت زندہ باد. دو باری گنے زندہ باد ختم نبوت زندہ باد. نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد. فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد. آدم تو لے عیسیٰ تائیں دسیا نبیاں آگے. پاک محمد جگتے آنا تاج نبوت پاکے. تاج نبوت پاکے. کوئی نہیں کم سر شان دا ختم نبوت زندہ باد. فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد. اجر شجر بھی کرن سلامی شان گیا لا پایا. اجر شجر بھی کرن سلامی شان گیا لا پایا. رب نے محبوب اپنے نو ریچا نال بنایا. ریچا نال بنایا. ہر کوئی ہے پہچان دا ختم نبوت زندہ باد.
ہر کوئی میرا موضوع ہے ہر کوئی ہے پہچانتا ختم نبوت زندہ باد ہے سلمان قرآن دا ختم نبوت زندہ باد ہے سلمان قرآن دا ختم نبوت زندہ پاک محمد دسے سانو جنت دے سب راستے ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے اوہ انشاءاللہ اوہ پاک محمد دسے سانو جنت دے سب راستے ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے ختم نبوت واسطے مسئلہ نہیں کوئی جاندا مسئلہ نہیں کوئی جاندا مسئلہ نہیں کوئی جاندا ختم نبوت جان دی کوئی پرواہ نہیں ختم نبوت عقیدے دا تابد مسئلہ نہیں کوئی جاندا ختم نبوت آخری والی تو میں آچو کے ختم نبوت فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا اللہ سانو بھی اپنے نبی کو پہچانن دی توفیق عطا فرمائے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے کی خیال ہے سنا دی سنا دی ایٹ نہیں پھر کو سبحان اللہ اچھی کو سبحان اللہ توڑا ذوق ہی نہیں سننا دا یہ جڈی وڈی فرمائش کر رہے ہیں نا یہ نہیں سنائی جانی اچھی کو سبحان اللہ نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ دعا کرو جس بچے دی خوشی کے اندر آج دا پروگرام رکھیا گیا ہے محترم بھائی صاحب انہاں دا صاحبزادہ قاری محمد زکریا صاحب انہاں دا پوتا اللہ اس بچے کو دین دا خادم بنائے ماں باپ کی اکھاں دی ٹھنڈک بنائے اللہ اس بچے کو وقت دا امام بنائے اللہ وقت دا محدث بنائے اللہ اس نسل کے اندر دین دے خادم پیدا فرمائے ختم نبوت دے چوکیدار پیدا فرمائے حاجی محمد یوسف صاحب انہاں دے صاحبزادے شیخ محمد سفیان صاحب اللہ انہاں دی زندگی دے اندر برکت عطا فرمائے باقی جتنے بزرگ آئے حضرت سعیدی صاحب اس طرح پروفیسر صاحب مولانا سلیمان نصری صاحب دیگر علماء تو بھی آئے کسی دا نہ رہ گیا تے اللہ واسطے معاف کرے دے اللہ سارے دانا قبول فرمائے اے فرمائش بس کو سنانی باقی انشاءاللہ پھر کسی موقع تے جنتی شداتیانو ساٹا سلام ہوئے بس بس سبحان اللہ اچھی کو سبحان اللہ خاموش دل بھری محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں جنتی شہزادیانو ساڈا سلام ہوئے جنتی شہزادیانو ساڈا سلام ہوئے سائیں دے نواسیانو ساڈا سلام ہوئے اویان جیڑیاں وی کربل دی ریتی اتے اویان جیڑیاں وی کربل دی ریتی اتے اونا دلاوتانو ساڈا سلام ہوئے جنتی
شہزادیاں نو ساڈا سلام ہوے سائیں دے نواسیاں نو ساڈا سلام واٹا بھی ہوئے تے بولو جنتی شہزادیاں نو ساڈا ساڈا واٹا سلام ہوے جنتی شہزادیاں نو ساڈا سلام ہوے کوئی زبان خاموش رہے بالکل کنڈوسی نہیں چلے گی دسیا جنہاں نے سانو ظاہرا تے گھر دا رتبہ دسیا جنہاں نے سانو حیدر تے گھر دا رتبہ دسیا جنہاں نے سانو مدنی تے گھر دا رتبہ مدنی تے گھر دا رتبہ اونا صحابیاں نو ساڈا سلام ہوے اونا صحابیاں نو ساڈا سلام ہوے پھلاں دیاں خودیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے پئی کھندی دنیا پھیل دنیا تے دو پھلے دے جو میرے نبی دا چین ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین نبی خوشبو سن کے کسی دی گلاب ہوئے تینجی ہوئے نبی خوشبو سن کے کسی دی گلاب ہوئے تینجی ہوئے کھیڑن آقا تے کندیاں تے نواب ہوئے تینجی ہوئے کھیڑن آقا تے کندیاں تے نواب ہوئے تینجی ہوئے نبی خوشبو سنگے کسی دی گلاب ہوئے تینجی ہوئے حسنین تک کے اے دنیا یارو کہندی ہے سونے گسنے تک کے اے دنیا یارو کہندی ہے حسن ہوئے تینجی ہوئے شباب ہوئے تینجی ہوئے نبی خوشبو سنگے کسی دی گلاب ہوئے تینجی ہوئے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی